او بن گئی گل غریباں دی تے سر مسکیناں کجے ہو سب دی جولی بری خدا نے سارے منگتے رجے گلیاں تے بازار محلے جھنڈیاں دے نل سجے سونا آیا تے فاروقی گو نعرے وجے پار لگ گیا او پار لگ گیا پار لگ گیا دیکھا دا سبینہ دیوانیاں دی عید ہو گئی دیوانیاں دی عید ہو گئی سرکار کی آمد مرحبا دیدار کی آمد مرحبا منٹار کی آمد مرحبا دیدار کی آمد مرحبا پا کے سونے دامی لاد منا کے عشق دی مالا وہ گل وچ پا کے سونے دامی لاد منا کے ایسا لب لیا او ایسا لب لیا ایسا لب لیا جنتا دا زینہ دیوانیاں دی عید ہو گئی دیوانیاں دی عید ہو گئی سرکار کی آمد مرحبا دیدار کی آمد مرحبا منٹار کی آمد مرحبا دیدار کی آمد مرحبا میلاد دا مہینہ دیوانیاں دی عید ہو گئی دیوانیاں دی عید ہو گئی ہر
بھی نگینا دیوانے دی عید ہو گئی دیوانے دی عید ہو گئی سرکار کی آمد مرحبا دلدار کی آمد مرحبا منٹار کی آمد مرحبا دلدار کی آمد مرحبا میلاد کا مہینہ دیوانے دی عید ہو گئی او بن گئی گل غریباں دی تے سر مسکینہ کجے او سب دی جولی بھری خدا نے سارے منگتے رجے گلیاں تے بازار محلے جھنڈیاں دے نل سجے سونا آیا تے فاروقی گو نعرے بجے آ گیا میلاد دا مہینہ دیوانیاں دی عید ہو گئی دیوانیاں دی عید ہو گئی دیوانیاں دی عید ہو گئی ہو گئی رب دیاں رحمتاں چھایاں وے چھایاں گھڑیاں ملا دیاں آئیاں وے آئیاں گھڑیاں ملا دیاں آئیاں وے آئیاں رب دیاں ہاں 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 رب دیاں رحمتاں چھایاں وے چھایاں گھڑیاں ملا دیاں آئیاں میں آئیاں گھڑیاں ملا دیاں آئیاں میں آئیاں پڑھ پڑھ نعتاں میں لکھ جگاواں گھر وچ اپنے میلاد مناواں پڑھ پڑھ نعتاں میں لکھ جگاواں گھر وچ اپنے میلاد مناواں کھاواں میں شرینی کھاواں میں شرینی کھاواں میں شرینی ونڈاں میں مٹھائیاں گھڑیاں ملا دیاں آئیاں میں آئیاں گھڑیاں ملا دیاں آئیاں میں آئیاں رب دیاں ہاں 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 رب دیاں ہاں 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 رب دی رحمتاں چھایاں وے چھایاں گھڑیاں ملا دیاں آئیاں میں آئیاں گھڑیاں ملا دیاں آئیاں میں آئیاں صدیق عمر عثمان منایا حضرت حسین پڑھ کے وکھایا صدیق عمر عثمان منایا حضرت حسین پڑھ کے وکھایا آقا دے میلادیاں آقا دے میلادیاں بڑیاں گوائیاں گھڑیاں میلادیاں آئیاں میں آئیاں گھڑیاں میلادیاں آئیاں میں آئیاں اے جھنڈیاں تے اے بتیاں اسی اپنے خرچ تے لائیاں نے اے جھنڈیاں تے اے بتیاں اسی اپنے خرچ تے لائیاں نے منکراں میں کیوں بتھیاں سجائیاں گھڑیاں ملا دیاں آئیاں میں آئیاں گھڑیاں ملا دیاں آئیاں میں آئیاں میرے تے کرم ہے میرے عطار دا منگتا بنایا مینوں آقا دے شاردا میرے تے کرم ہے میرے عطار دا منگتا بنایا مینوں آقا دے شاردا آقا دے شاردا کیتیاں مدینے میں جا کے صفائیاں گھڑیاں ملا دیاں آئیاں میں آئیاں
گھڑیاں ملا دیاں آئیاں میں آئیاں آقا دے غلام دا قادری غلامے لکھدا جو نتائے آقا دا انعامے آقا دے غلام دا قادری غلامے لکھدا جو نتائے آقا دا انعامے آقا دا انعامے کرنیاں ہاں ہاں کرنیاں ہاں ہاں کرنیاں اساں ہور کیڑیاں کمائیاں گھڑیاں ملا دیاں آئیاں میں آئیاں گھڑیاں ملا دیاں آئیاں میں آئیاں ہر مرض کے شافی علاج کے لیے ایک ہی قابل اعتماد نام السعودیہ طبی فاؤنڈیشن. رابطہ نمبر 03022470 سا پیار اساں جو پیر کفارت آگے چوندا آیوں حیدر حیدر اساں دی عادت آگے بجدن پاک سا پیار اساں جو پیر کفارت آگے چوندا آیوں حیدر حیدر اساں دی عادت آگے شافی دی دا صفی بنی اے علی اساں چوندا سی نار حیدری نار حیدری نار حیدری سونے علی جے نال وٹھن ساں اندر اساں جو ڈرے تو نالو علی جو بدھی منافق بچڑو بوت کرے تو سونے علی جے نال وٹھن ساں اندر اساں جو ڈرے تو نالو علی جو بدھی منافق بچڑو بوت کرے تو چیتر تائی سا سری میں ویڈی جو رکھنا سی نار حیدری نار حیدری نار حیدری اہل سنت نے دھڑکنا گے دنی اساں جو علیا پیدا کنڈ ایک آہادی اساں جو ایک نبیا اہل سنت نے دھڑکنا گے دنی اساں جو علیا پیدا کنڈ ایک آہادی اساں جو ایک نبیا پرور بات سکتے نکے کے کون شریک گناہ نار حیدری نار حیدری نار حیدری چارے یار نبی جابر حق بہوا ملی گلیا ابو بکر عمر اے عثمان سونو علیہ چارے یار نبی جابر حق بہوا ملی گلیا ابو بکر عمر اے عثمان سونو علیہ سندھ خلافت پر حق آگے چاقا بجا چوندا ہوں نار حیدری نار حیدری نار حیدری غلام یاسی غلام تیرہ بوجے تلی جیرا آیوں امتی آئی احمد جابیو کے جانو کرنایوں غلام یاسی غلام تیرہ بوجے تلی جیرا آیوں امتی آئی احمد جابیو کے جانو کرنایوں عرص شریف جاری ماری نیاد حسین کندا ہوں نار حیدری نار حیدری نار حیدری سنا کرن کھا کیری جلی دو کون کڈے مرداسی اٹھدے وہدے گھمدے پھردے شان پیا گائی داسی علی اساں جو مولا آگے ناروگی گرداسی نار حیدری نار حیدری نار حیدری نار حیدری او بن گئی گل غریباں دی تے سر مسکینہ کجے ہو سب دی جولی بھری خدا نے سارے منگتے رجے گلیاں تے بازار محلے جھنڈیاں دے نل سجے سونا آیا تے فاروقی گو نعرے وجے